میریاں بہناں بھی دھیان نہ سنن واسن صادق الوعد وکان رسولا نبیاں اسماعیل نبی وعدیاں دے سچے اج قربانی دا بکرا لینا ہے کدے قاری اصغر راشد صاحب نال وعدہ کر لینا ہے تاری صاحب میں تاڑے شریف پورے محلے چ تاڑے درس نو کھل بھیجاں گا پھر اوتے ہیران دی مسجد چ وعدہ کر لینا ہے جی میں صدیقیہ چ کھل بھیجاں گا پھر اوتے ڈی ایچ پٹھے چوک نہ بیالا جناب جی کرنل زاہد صاحب نال وعدہ کر لینا ہے جی میں دارا مواخات نو جناب جی کھل بھیجاں گا پھر اوتے جناب جی حافظ صاحب نال وعدہ کر لینا ہے جی میں کاسیا چ کھل بھیجاں گا چار بندیاں نال ایک کھل دا وعدہ کرن والے آؤ تیری قربانی دا بیڑا گرک تے ایتھے ہی ہو گیا ہے نا واذکر بالکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسول النبی آؤ اسماعیل نبی وعدیاں دے بڑے سچے سن وعدیاں دے بڑے سچے ادا مطلب ہے جڑا بندہ وعدہ خلافی کردا ہے او دی قربانی کس کام دی ہے جڑا بندہ وعدیاں دا جھوٹا ہے او دی قربانی کس کام دی ہے حج کنے بیٹھے جے گل گل تے وعدہ خلافیاں کر دے وعدہ کریا کر او پورا کریا کر میرے نبی نے فرمایا ہے تیرا نبی ہوئے جنہ لوکاں نے نبی نو نہیں منیا انہاں وی تیرے نبی نو صادق تے امین منیا ہے کہ محمد جیسا سچا بھی کوئی نہیں تے ایماندار بھی کوئی نہیں